پڑھیے قرآن. خالق کائنات نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. میرے مالک نے ارشاد فرمایا اے نبی دے گھر والے اور رب دا ارادہ بن گیا ہے ہر ناپسندیدہ چیز تواڈے کولوں دور کرے تانوں ایویں پاک کرے جویں پاک کرن دا حق ہوندا ہے. میرے آقا دا سارا گھرانہ شانہ والا اعلی حضرت فرماندے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا. تصور تے کرو کہ کندھیاں دے اوتے بیٹھے ہون شہزادے سیدہ زہرا پاک سلام اللہ علیہا دیا تے میرے کریم آقا دیاں مبارک زلفاں پکڑیاں ہوئیاں ہون تے جناب مدینے دی گلی وچوں گزرن دیکھن والا دیکھ کے آکھے او شہزادے اب تیری سواری کتنی آلہ ہے. میرے آقا فرمان پوری گل کرو سواری بھی آلہ ہے سوار بھی آلہ ہے. کچھ بولو سواری بھی آلہ تے سوار بھی آلہ ہے. یہ ساری چیزاں اکھاں دے سامنے جناب آلہ رکھیا پھر اس چیز دے اوتے غور کیتا جائے بحیثیت محمد عربی دے غلام دے بحیثیت رسول اللہ دے نوکر ہون دے. آؤ جناب تصور کرو جنہوں کدیاں تے رسول اللہ نے بٹھایا ہوئے لعاب دہن رسول اللہ نے انہاں دے مبارک منہ دے اندر داخل کیتا ہویا جنت دی سرداری دی بشارت دتی ہوئے اے دی والدہ نو جنت دی عورتاں دی سرداری دتی ہوئے اے دے ابے نو قیامت تک دے ولیاں دا سردار بنایا ہویا شانہ اتنی اونچیاں والا. لیکن جس ویلے وقت آ جائے اسلام دے اوتے اس ویلے حضرت حسین نے نہیں آکھیا ہم تو پی رہے ہیں ہمارا کام تو سیدھا سادہ آیا ہم اختلافی چیزوں میں نہیں پڑتے ہمارا حکومت سے ٹکر لینے کا کیا فائدہ ہمارا بادشاہ کو غلط اور صحیح کو صحیح سمجھانے کی کیا ضرورت کوئی نہیں آتا تو اللہ اس سے پوچھ لے گا. لیکن مولا حسین نے دسیا کہ آئین جواں مردان حق گوئیو بے باقی. اقبال نے ترجمہ کیتا آئین جواں مردان حق گوئیو بے باقی. آئین جواں مردان حق گوئیو بے باقی. اللہ کے شیروں کو آتی نہیں رو باغی. لال چندے بنا لے لال چندے بنایا حسین من جا جناب ساڑی گل گورنری لے لے حجاز دا پورا علاقہ لے لے سارا جناب اعلی خطے دی گورنری سرداری تیری. لیکن حسین مہربانی کر یزید نال اختلاف نہ کر اے دے نال مل جا. پر آپ نے فرمایا اے طائر لاہوتی اس رزق سے موت اچھی. تھکے بیٹھے ہو یا ویسے رجے بیٹھے ہو؟ اونج ویسے دعا کر دینے جے تھکے بیٹھے ہو نہیں تو سبحان اللہ تا میرے خیال حال تک رواج ہے کشمیر. میں رومی کشمیر دے علاقے چ آیا اور ایک سید دے عرس دے اوتے آیا کم از کم پتہ چلے کہ بھئی بازوق مجمع بیٹھے محبت نال آکھو سبحان اللہ. ایک باری پھر آکھو. میں پنجاب وچ مثالاں دیندا ہونا کہ جویں کشمیریاں دے پہاڑ اونچے نے اوویں انہاں دا عشق رسول دا جذبہ بھی اونچا ہے. اسی حساب نال تہاڈی سبحان اللہ بھی اونچی ہونی چاہیے. اے تے پھر بعد دے اندر زبیر صاحب نال گلا بن جانا کہ جناب
کس طرح نے مجمع تسی سانو بلایا ہے اور پھر تنویر شاہ صاحب نے گلا بن جانا ہے جناب تہاڈا مجمع اتنی دیر ہے کہ 2 گھنٹے تھک گیا سانو تے مولا حسین نے یہی درس دیتا کہ 4 دن دا پانی بند ہوئے نہ حسین تھکے نہ حسینی تھکے. اب آپ صدیاں بعد بھی کسی سید واسطے صدیاں بعد بھی کسی آل رسول واسطے اگر ادب و احترام نال تواڈیاں ساڈیاں نظراں جھکدیاں نے تے ایک کردار حسین دی برکت. صدیاں بعد بھی کسی سید نو دیکھ کے کوئی بندہ ادباً احتراماً کھڑا ہو جاتا ہے تے میرے آقا و مولا دے اس فرمان دی وجہ تو ہے کہ میرے کریم آقا نے ارشاد فرمایا کہ اے لوگو یاد رکھنا کہ میری اہل بیت سفینہ نوح دی طرح ہے جو اس سفینے دی محبت سے سوار ہویا اور نجات پا گیا جڑا انہاں تو پیچھے ہٹیا اور ہلاک ہو گیا. یہی پیغام ہے اور یہ ذمہ داری ہے ایسا سارے دی کہ اس وجہ فضیلت نو بھی ہمیشہ سامنے رکھیے. میرے آقا نے بچپن ارشاد فرمایا بچپن حسنین کریمین دا بچپن سی اس وقت میرے آقا نے ارشاد فرمایا کہ ان الحسن والحسین سید شباب اہل الجنہ بے شک حسن تے حسین جنتی جواناں دے سردار نے. اچھی بولو. ایک گل تہاڈے ذہن وچ ہونی چاہیے کہ اس ویلے کوئی بندہ گل کر سکدا سی صدیق اکبر کر سکدے سن فاروق اعظم کر سکدے سن کہ جی سارا مال لٹان دی واری ہوئے تے ابو بکر صدیق آوے اج جنت دی سرداری دی واری آئی تے اپنے پتراں نو دے دتی. لیکن حضرت ابو بکر نے آکھیا نہیں ایک گل کردے تے عمر کر سکدے سن کہ میں ادھا مال اسلام نو دتا جدوں تسی فرمایا آج جنت دی سرداری دی واری آئی تے اپنے نواسیاں نو ونڈ دتا. لیکن یہ گل جناب عمر نے کیتی نہیں. 1000 سواریاں تبوک جان واسطے حضرت عثمان نے دتیاں اس جنت دی سرداری تے اعتراض انہاں دا بھی نہیں تے کھبے ہاتھ نال باب خیبر اکھاڑن والے مولا علی آپ نے بھی اعتراض نہیں کیتا کیونکہ سب جاندے سن کہ جو نگاہ رسول دیکھ رہی ہے وہ وہی دیکھ رہی ہے. کچھ بولو. باقی تے بڑے کمال میرے جیسے ارباں خرمان اس خاک تو قربان جتوں حسنین کریمین دے غلاماں دیاں سواریاں گزریاں میری کی اوقات ہے کہ میں انہاں دیاں شاناں لفظاں وچ مقرر کراں. لیکن ایک گل تانوں جڑی دسنی ہے کہ ایک ایک کردار انہاں دوواں شہزادیاں دا کہ جنت دی سرداری کس وجہ تو ملی ہے تے میرا رب جانے تے اوندا حبیب. لیکن ایک ایک کردار ضرور دستے جائیے کہ ایک کردار حضرت حسن دا کہ جدو رسول اللہ دی امت تقسیم ہوندی تے آپس وچ سامنے بدے مقابل آ کے لڑدی نظر آئی آپ نے حکومت چھوڑ دیتی. آپ نے فرمایا حکومت چھوڑی جا سکتی ہے لیکن نانا دی امت دا خون نہیں بہایا جا سکتا. تے دوسرا کردار مولا حسین دا جنہاں نے فرمایا بھاویں میرے نال 72 نے اے 72 قربان ہو سکدے نے میں بھی قربان ہو سکنا لیکن ظلم دے نظام نو نہ ووٹ دتی جا سکتی ہے نہ سپورٹ دتا جا سکتا. اس وقت ووٹ دا نظام بیعت دا سی کسی نو من لینا او سپورٹ کرنا لیکن حسین کریم نے گردن دے دیتی ہے لیکن ظلم دے نظام دا سہارا نہیں.